بلال بھائی۔ وعلیکم السلام۔ بلال بھائی، اوہ میرا سوٹ دا دیا جے جیہڑا۔ اچھا، مسکین والا سوٹ پکڑائیں یار۔ چل استاد جی۔ اے لو شفیق بھائی۔ بلال بھائی، ایندے کنے پیسے ہو گئے؟ بھائی، پیسے رہن دیو، نماز دا وقت ہو گیا، آؤ نماز پڑھن چلنے آں۔ بلال بھائی، مینوں تھوڑا جیہا کم ہے، میں اوہ جانا ضروری ہے، تسی پڑھ لو۔ یار، اوہ بلال ٹیلر نہیں ہیگا؟ اوہ بندہ ہی بڑا چنگا ہیگا یار، اوہنے میرے کول سوٹ دی سوائی نہیں لئی۔ یار عمر، اوہ بلال ٹیلر جیہڑا ہیگا، اوہ بندہ ہی بڑا چنگا ہیگا یار، اوہنے میرے کول نا سوٹ دی سوائی نہیں لئی۔ بہت چنگا بندہ ہے یار۔ او شفیق جیہڑا تیریاں بڑیاں تعریفاں کردا ہے، میاں جی، اوہ آہندا میں پنڈ گدا کر دینا۔ ہاں شفیق، یار میری گل تاں سنیں۔ جی بلال بھائی، جی بلال بھائی، میں آیا، میں ہنے آیا، میں آندا پیا۔ ہاں جی بلال بھائی۔ شفیق بھائی، تہانوں برا نہیں لگیا؟ میں تہانوں اک کال کیتی، تسی بھجے آئے جی۔ بلال بھائی، تسی مینوں دتا سی سوٹ فری، اس واسطے میں تہاڈی ہر محلے، ہر گلی میں تہاڈی تعریف کر رہیا سی، تاں تسی مینوں سدیا، میں بھجا بھجا تہاڈے کول آ گیا۔ یار، میں تاں تینوں اک سوٹ دتا فری، تے توں میری ہر گلی، ہر محلے وچ جا کے تعریف کیتی۔ تے اس رب دی توں کیوں نہیں تعریف کرنا جس نے تینوں سب کچھ دتا، صحت دتی، رشتے دار دتے، والدین دتے؟ تے اس واسطے میرا بھائی، جدوں وی اذان ہووے نا، جا کے نماز پڑھیا کر۔